ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قال الله تبارك وتعالى في مقام آخر: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا. اونا دا پھر دل نہیں لگدا کدرے وی. اونا دا پھر دل نہیں لگدا کدرے وی. تکے اجنا گر بار مدینے والے دا. انج نہیں. تکے اجنا گر بار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا. عرش فرش تے مشرق مغرب جگ سارا. عرش فرش تے مشرق مغرب جگ سارا. ہر پسے پر چار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا. اے غریب امیر تے گورا کالا جو بھی ہے. غریب امیر تے گورا کالا جو بھی ہے. ہر کوئی حبدار مدینے. بولو بولو جیڑا حبدار بولے. ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا. تیرے حج نمازاں روزے بندیا کس کارے. تیرے حج نمازاں روزے بندیا کس کارے. جے نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا. بڑا پیارا جملہ. صحابہ دا ایمان اللہ نو پسند آیا.
صحابہ دا ایمان، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، تائیوں جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا، جے کرنا دیدار، جے کرنا دیدار مدینے، حشر دے میدان چ جنت وچ، جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم کما تحب وترضى۔ تمام قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، تنہائی، یکتائی، شہنشائی، بادشاہی، الوہیت، ربوبیت، حاکمیت، مالک اللہ ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید ہے۔ آقا دو جہاں، سرور کون و مکان، سید الاولین والآخرین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، میرے اور تواڈے سارے دے دلاں دی بہار، دھڑکن، سکون، آرام، چین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے مختصر پڑھیا درود اللہ تعالی بارگاہ عالیہ دے اندر قبول و مقبول فرمائے۔ صاحبو، ساتھیو، نوجوان پیارے بھائیو، اس وقت جو آیت کریمہ تو صحباب دے گوش گزار کی تھی، ان آیات کریمہ دے اندر اللہ رب العالمین نے دو چیزاں بندے دے واسطے بیان کی تھی ہیں۔ پہلے نمبر تے کہ جیڑا بندہ اس بات دا دعویٰ کردہ ہے کہ مینوں اپنے پیغمبر دے نال محبت ہے، نبی نال پیار ہے، پھر وہ اپنا معیار چیک کرے کہ ان دا پیار، ان دی محبت، ان دی الفت، ان دی چاہت کس طرح دی۔ دوسرے نمبر تے فرمایا یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اے ایمان دا دعویٰ کرنے والو، ایمان دا دھم بھرنے والو، اللہ اللہ کرنے والو، اللہ اور اس دے رسول دی اطاعت کرو۔ ہن جیڑا بندہ کہندا ہے میں اپنے نبی دی اطاعت کرنا، شاید کہ میرے تو بڑھ کے کوئی نبی دی اطاعت نہیں کردا، انہوں پھر اپنی اطاعت دا معیار چیک کرنا چاہیے، ان دی اطاعت کس طرح دی ہے؟ کیا ان دی اطاعت صحابہ کرام جیسی ہے؟ اور اس بات نو تسی بخوبی جان دے ہو، ہر بندہ ہی اپنے آپ نو اور اپنی آرزوਆਂ دے اندر ہر بندہ اے چاہتا ہے مینوں زندگی دا سکون ملے، زندگی دا سرور ملے، اور پھر اے زندگی گزار کے جاواں مینوں جنت دیاں بہاراں ملن، جنت دی راحت، جنت دا آرام ملے، اور میری آخرت بھی کامیاب ہو جائے، میری دنیا بھی کامیاب ہو جائے۔ ہر بندے دا اعتقاد ہے، ہر بندہ چاہتا ہے کہ میری دنیا بھی سبر جائے، میری آخرت بھی سبر جائے، دنیا دے اندر رواں تے شان و شوکت نہ رواں، بلے بلے ہوئے تے آخرت وچ جاواں تے فرشتے سلامیاں پیش کرن۔ لیکن انہاں باتاں دے اندر اپنی محبت دا معیار چیک کرنا ہے، اپنی اطاعت و فرما برداری دا معیار چیک کرنا ہے۔ حضرات محترم، ہر بندہ ہی کوئی نہ کوئی نظریہ رکھدا ہے، اور وہ سمجھدا ہے کہ میں جس نظریے دے اندر پکا، میری اصلاح بھی یہ ہوئے، میری کامیابی بھی ہے، اور میں صحیح رہتے ہوتے غامزن ہاں، صحیح رستے دے ہوتے موجود ہاں۔ دیکھو نا قرآن و حدیث دا مطالعہ کریے، پتہ چلدا ہے یہودی عزیر علیہ السلام کو اللہ تعالیٰ دا بیٹا کہندے سن،
اور وہ سمجھتے سی کہ اسی سچے ہاں، اسی حق تے ہاں اور یہی ساری نجات دا ذریعہ ہے۔ اور نصرانی عیسوی کہندے سن، عیسائی کہندے سن عیسیٰ ابن اللہ، عیسیٰ اللہ دا پتر ہے، اور سمجھدے سن اسی حق تے ہاں۔ مکے دے مشرک اللہ اکبر کبیرہ او حضرات محترم بتاں دی پوجا کر کے سنواں دے اگے سر نو جھکا کے اپنے ہتھاں دے نال مڑیاں پوج کے تے بنا کے او سمجھدے سی اسی حق تے ہاں۔ پھر اونا میرے پیغمبر دیاں قدم قدم تے مخالفتہ کیتیاں اور سمجھدے سن لوگوں ایک کامیابی ہے، لیکن قرآن کریم نے ایک کامیابی بیان کی تھی۔ قرآن کریم نے، قرآن حکیم نے، فرقان مجید نے ایک کامرانی کامیابی بیان کی تھی۔ اور قرآن کہندا ہے اگر دنیا دے اندر تسی اصلاح چاہندے ہو، آخرت دے اندر فلاح چاہندے ہو، قرآن کہندا ہے دینوی کامیابی چاہندے ہو، اخروی کامرانی چاہندے ہو، دنیا دا وقار چاہندے ہو، آخرت دا سکون تے آرام چاہندے ہو، دنیا دے اندر عزت تے آبرو چاہندے ہو، آخرت دے اندر نجات چاہندے ہو، قبر دی توسیع چاہندے ہو اور عذاب قبر تو بچنا چاہندے ہو، قرآن کہندا ہے، قرآن دا دستور اے بات کہندا ہے اوے اگر حوض کوثر دا پانی چاہندے ہو، محبوب دی شفاعت چاہندے ہو، محبوب اور فرشتیاں دیاں سلامیاں چاہندے ہو، تے پھر کرنا کیے تو اڈے واسطے راستہ کیے تو اڈے کول معاملہ کیے اللہ ایک ہی راستہ ہے، ایک ہی طریقہ ہے، وہ طریقہ ہے محمد الرسول اللہ دا صلی اللہ علیہ وآلہ وسلم دا طریقہ ہے۔ اگر لواء الحمد دے جھنڈے تھلے اون دی چھاں تھلے اون دے سائے تھلے جگہ چاہندے ہو، اگر چاہندے ہو صدیقین اور شہداء و صالحین دا ساتھ مل جائے، پھر پیغمبر دی اطاعت کرنی ہے، خدا دی عبادت کرنی ہے، مصطفیٰ دی اطاعت کرنی ہے۔ آئیے ذرا تو انہوں قرآن دے نال سمجھاواں، قرآن پڑھا اور تو اڈے دل دی اجڑی زمین نو آباد کراں۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ قرآن سن کے بولی سستی دا ماریا نہ بیٹھی، قرآن تیرے ضمیر نو جھنجوڑے، قرآن تینو آخرت دا رستہ دکھلاوے، قرآن تیری دنیا نو بہتر کرے۔ آ قرآن نو پڑھتے میرے پیغمبر دے نال اپنی محبت دا معیار چیک کر۔ اللہ اکبر کبیرہ، رب کہندا پیا اے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دیجئے، اعلان کر دیجئے اگر تسی اللہ نال محبت رکھ دیو، اگر اللہ نال پیار کر دیو، اگر اللہ نال الفت کر دیو، پھر یاد رکھ لو تو انو اللہ جو فرمائے گا ان دا رسول جو فرمائے گا تو انو کرنا پئے گا۔ اور تواڈی محبت دا معیار ایک بھی ہے، اللہ دے رسول نال بھی محبت کرنی ہے، اللہ تواڈے گناہ بھی معاف کرے گا اور تواڈے تے تواڈا مالک رحم بھی کرے گا۔ حضرات ذی وقار توجہ فرمانا، صدقے قربان جاواں، ہر بندہ ہی اپنے آپ نو حب رسول دے اندر سمجھدا ہے میں سب تو اگے ہاں، میں عشق رسول دا دعویٰ کرنا میرے تو اگے کوئی نہیں۔ ہاں اگر وہ خرافات بھی کردا ہے پھر بھی سمجھدا سچا ہے، بدعات تے عمل کردا ہے پھر بھی سمجھدا وہ اپنے پیراں فقیراں دے فتوحات تے انہاں دے فتویات تے عمل بھی کردا ہے، پیغمبر دی حدیث دی مخالفت بھی کردا ہے، پھر بھی کہندا میں حب الہی اور حب رسول دے معیار دے اندر پورا اتر رہا۔ اے میری محبت ہے، میرا پیار ہے، اگر میں بزرگاں دی محبت انہاں دی اطاعت کرنا تے کیڑی بڑی بات ہے۔ نہ آئیے ذرا توجہ فرمانا، صدقے قربان جاواں، اگر تو چاہنا ہے میری پیغمبر دے نال محبت سچی ہوئے، میرا پیار سچا ہوئے، پھر اپنے معیار نو سچا کرنے واسطے رب دے قرآن نو پڑھنا پائے گا۔ اللہ دا قرآن کی کہندا ہے، اللہ ذوالجلال فرما دے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ
اولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ اکبر۔ جو لوگ اللہ تعالیٰ اور ان دے رسول دی اطاعت کر دینے، سچے دلوں کر دینے، اللہ دی اطاعت دے اندر، رسول دی اطاعت دے اندر کسی اور دی اطاعت نہیں کر دے، وہ چاہے باپ ہوئے یا ماں ہوئے، چاہے وقت دا پیر فقیر ہوئے، مجتہد محدث ہوئے، محقق کیوں نہ ہوئے، وقت دا عالم تے فقیر کیوں نہ ہوئے، اللہ وقت دے ٹائم دا امام کیوں نہ ہوئے، اگر وہ صحابہ جیسا معیار رکھ دے، صحابہ جیسی محبت رکھ دے، پھر یاد کر لوے اسی انہوں ساتھ کندہ دیاں گے، مع النبیین والصدیقین والشہداء والصالحین۔ اللہ فرما دینے جڑا ساڑھے پیغمبر دی محبت دے اندر سچا ہے اور سچے دلوں اطاعت کر دے، کسی اور دی اطاعت نہیں کردہ، اللہ دی عبادت کر دے، کسی اور دے اگے گردنا نہیں جھکاندا، کسی اور نو مشکل کشا نہیں کہندا۔ لوگوں توجہ فرمانا، اے تہاڈی خاطر جملے چنے نے، انہاں نو اپنے دل دی تے چولیاں دی زینت بڑھاؤ۔ توجہ میری طرف رکھنا، رب دا قرآن کہندا ہے اللہ اکبر کبیرہ، جیڑا محبت تے معیار دے اندر سچا ہوئے گا، جیڑا اطاعت دے اندر تے متبع سنت ہوئے گا، اللہ فرماندے نے اسی اونوں پہلے نمبر تے نبیاں دی صف دے وچ کھڑا کراں گے، پھر اسی اونوں صدیقاں دی صف دے اندر کھڑا کران گے۔ اللہ صف نبیاں دی کیڑی ہے، باپ آدم تو لے کے میرے پیغمبر تک اے مکمل نبیاں دی صف ہے۔ اللہ صدیقاں دی صف کیڑی ہے، ابو بکر تو لے کے آن والے تمام سچیاں دی صف دے اندر رب کھڑا کرے گا۔ اور شہیداں دی صف کیڑی ہے، اللہ جن نے اسلام دی خاطر سب تو پہلے جان دیتی، اللہ دی راہ دے اندر جناب جامع شہادت نوش فرمایا۔ اور شہید کنوں کہندے نے، اللہ ادھر دشمن دا تیر تلوار لگ دے، دشمن دا نیزہ سینے دے اندر پیوست ہوندا ہے، دشمن دی گن دے اندروں نکل کے گولی ان دے پیٹ تے ڈولیاں دے اندر، بازو دے اندر، ان دی چھاتی دے اندر، ان دی باڈی دے اندر ایڈجسٹمنٹ کر لیندی ہے۔ اللہ اے بندہ شہید ہو جاندا ہی، اتروں گولی لگ دیے، ان دے خون دا قطرہ زمین تے باد دے اندر گردا ہے۔ اللہ اس شہید دے زندگی دے گناہ پہلے ہی معاف کر دیندا ہے۔ اللہ انہاں صدیقاں دی، انہاں شہیداں دی صف دے اندر شامل کرے گا، والصالحین نیک لوگاں دی صف دے اندر شامل کر دے گا۔ آئیے ذرا اللہ فرماندے نے وَحَسُنَ أُولَئِكَ رَفِیقًا۔ اے کیا اچھے ساتھی نے، کیا انہاں جیسا بھی کوئی اچھا ہوئے گا؟ کیا کوئی نبیاں تو بھی بہتر ہے؟ کیا کوئی صدیقاں تو بھی بہتر ہے؟ کیا کوئی شہیداں تو بھی بہتر ہے؟ کیا اللہ دے نیک بندیاں تو بھی کوئی بہتر ہے؟ اگر انہاں دا کسے نو ساتھ مل گیا، یقین منو اس تو بڑا دنیا دے اندر اور آخرت دے اندر اعزاز کوئی نہیں ہے، اس تو بڑا شرف کوئی نہیں ہے، اس تو بڑا مقام کوئی نہیں ہے، اس تو بڑا ساتھ کوئی نہیں ہے۔ حضرات ذی وقار آئیے ذرا میں کی کہنا چاہنا، جیڑا بندہ اپنے آپ نو مومن کہندا ہے، پھر اللہ دے پیغمبر دی اطاعت کرے، اگر اطاعت کردا ہے پھر اطاعت دا معیار چیک کرے، کیونکہ اطاعت مصطفیٰ اطاعت خدا ہے، اطاعت خدا اطاعت مصطفیٰ ہے۔ جیڑا بندہ انہاں دونوں معیاراں دے اندر پورا اتردا ہے وہ پکا مومن تے سچا مومن ہے۔ کیوں؟ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد الرسول اللہ کی غلامی کا۔ صلی اللہ ہو، اور گونج پاؤ یار، صلی اللہ ہو علیہ وسلم درود پڑھیا کرو اپنے پیغمبر دے ہوتے۔ اللہ اکبر، کیونکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے، جیڑا بندہ میرے تے درود پڑھ دا، رب اس بندے دا پڑھیا درود میں محمد تک پہنچا دیں دے۔ جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم صدقے جاواں قربان جاواں اللہ فرماندے نے جڑے ساڈے نبی دی اطاعت کردے نے او اے نہیں کہندے نبی دی حدیث سن کے اگرچہ مگرچہ چونکہ چنانچہ یہ کہ وہ کہ ایسا ویسا او کوئی گل نہیں کردے جدو نبی دا فرمان آ جاندا ہے کی کہندے نے سمعنا واطعنا اسی سن بھی لیا اسی اطاعت بھی کر لئی اگے نہیں وداں گے جو پیغمبر نے کہہ دیتا ہے اسی ان دے رستے دے اتے چل پاں گے کنا وچ گل پا لئی دلوں اسی اطاعت کر لئی آئی حضرات جی وقار صدقے جاواں قربان جاواں اللہ دا قرآن کہندا ہے اپنے دل نو قرآن دے پانی نال سراب کر اپنے دل دی اجڑی زمین نو پانی دے قرآن دے پانی نال سراب کر اے قرآن دے لفظاں نو اپنے دل چ منقش کر تاکہ تینو جین دا شعور آوے تینو دنیا دے اندر رہن دا دستور تے شعور آوے تینو جین دا ول آوے کہ زندگی کنج بسر کرنی ہے صدقے جاواں قربان جاواں اللہ دا قرآن کہندے انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون اللہ دا قرآن کہندا پیا ہے اے ایمان والیاں دی گل تا صرف اینی ہے کوئی لمبی چوڑی گل نہیں ہے ایمان والیاں دے واسطے کوئی لمبے چوڑے باب نہیں ایک کوئی گل ہے ایمان والیاں دی کیڑی گل ہے جدو اللہ دے پیغمبر دا فرمان پڑھیا جاندا ہے رب دا قرآن پڑھیا جاندا ہے اللہ اکبر جدو انہاں نو اللہ تعالی اور ان دے نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف بلایا جاندا ہے اللہ اکبر تاکہ انہاں دے درمیان فیصلہ کر سکن تے او کی کہندے نے اسی سن بھی لے آئے اسی من بھی لے آئے اسی اطاعت بھی کر لئے اسی سن بھی لیا اللہ فرماندے نے اے ہی لوگ کامیاب نے جنہ میرے پیغمبر دی منی جڑے میرے پیغمبر دے رستے تے چلے جنہ میرے پیغمبر دی اطاعت کی تھی او کامیاب ہو گئے اگر اینا تو ہٹ کے کو بندہ گل کرے گا اینا تو ہٹ کے کسے رستے نو چنے گا کامیاب نہیں ہوئے گا کامران نہیں ہوئے گا بلکہ برباد ہو جائے گا حضرات زی وقار توجہ فرمانا اللہ دا قرآن کہندا ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان کہندا ہے حضرات زی وقار اے آیات کریمہ تو صحباب دے گوش گزار کیتی ہیں اینا دی روشنی دے اندر ان مقدسات آیات دی روشنی دے اندر میں تو آڑے کو پوچھنا چاہنا ہر بندی اپنے ایمان دا جائزہ لوے وہ کس دائرے دے اندر کھڑا ہے حب رسول دے اندر ان دا معیار کیے اطاعت رسول دے اندر ان دا معیار کیے کیا ان دیاں نمازہ پیغمبر دے سنت دے مطابق پیغمبر دے طریقے دے مطابق ان دے روزے نفل و نوافل کیا پیغمبر دے طریقے دے مطابق نے یا کسے وقت دے ولی دے محدث تے کسے پیر تے فقیر دے مطابق نے اپنے محبت دے معیار نو چیک کر حضرات زی وقار اگر بندہ کوئی پیغمبر دا کلمہ پڑھ کے تے اطاعت کرے پیر فقیر ولی بزرگ دی کسے مجتہد دی کسے محدث دی اللہ جننے مرضی نفل پڑھ لوے جننے مرضی روزے رکھ لوے جنیاں مرضی نمازاں پڑھ لوے جننے مرضی حج تے عمرے کر لوے اگر اوندا اول تو لے کے آخر تک عمل میرے پیغمبر دے طریقے دے مطابق نہیں ہے نہ رب نے نمازاں قبول کرنی ہے نہ روزے قبول کرنے نہ حج عمرے قبول کرنے نہ صدقہ خیرات قبول کرنے اور لکھاں تے کروڑاں دیاں دیگا لائیاں بھی رب نے تباہ و برباد کر دیں اگر میرے پیغمبر دے مطابق اوندا طریقہ نہیں اللہ اکبر کبیرہ حضرات زی وقار اور بڑے افسوس دی بات ہے آج دو لوگاں دے سامنے حدیث پیش کیتی جاندی ہے اور وقت دے بزرگاں تے ولیاں دا تے امامہ دا حوالہ دین دینے چونکہ ساڑھے امام دے خلاف ہے ساڑھے پیر دے بات دے خلاف ہے ساڑھے بزرگ دی بات دے خلاف ہے والعیاذ باللہ اسی کسے دی جناب توہین نہیں کرنا چاہندے نہ ساڑھا کردار ہے نہ ساڑھی تربیت ہے اللہ دے قرآن نال ساڑھی تربیت ہے پیغمبر دے فرمان نال ساڑھی تربیت
تے اسی کسی اللہ دے بزرگ دی گستاخی نہیں کر دے، کسی اللہ دے ولی دی گستاخی نہیں کر دے، کیونکہ اسی اپنے ایمان دا بیڑا نہیں غرق کرنا چاہندے۔ ہاں لیکن اسی پوری کائنات نو ایک سائر تے رکھ کے اگر اطاعت کرنے تے صرف محمد رسول اللہ دی کر اس تو علاوہ کسی دی اطاعت کر دے نہیں کر دے۔ حضرات زیوکار آئیے صدقے جاواں قربان جاواں، اللہ دے پیغمبر دا فرمان سنیے، اللہ دا قرآن سنیے۔ اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اے ایمان دا دعویٰ کرنے والو اللہ دی اطاعت کرو، سب تو پہلے اللہ دی اطاعت کرو، بندگی اللہ دی کرو، سجدہ رب کائنات نو کرو، اللہ اپنیاں گردناں نو جھکانا تے رب العالمین دے سامنے کسی اور دے سامنے نہیں جھکانا۔ اور دوسرے نمبر تے وَأَطِيعُوا الرَّسُولَ، اگر اطاعت کرنی ہے رب تو بعد صرف میرے پیغمبر دی اطاعت کرنی ہے، گل مننی ہے تے میرے پیغمبر دی مننی ہے۔ اللہ اکبر کبیرہ، اس تو علاوہ کسی دی اطاعت نہیں کیتی جائے گی۔ وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، اللہ فرمان دے نے اگر تسی رب دی نافرمانی کرو گے، اگر پیغمبر دی اطاعت نہیں کرو گے، اللہ فرمان دے نے میں تھوڑی زندگی دے اعمال نو تباہ و برباد کر دیاں گا۔ قرآن کہندا پیا اگر چنڈیاں لاؤنیاں بازار سجاونے نے اور پیغمبر دی عزت دا جلوس کڈنا ہے، پیغمبر دے خاکے بنا کے تے جناب روزے بڑھا کے تے پھر انہاں نو اپنے ہتھاں دے نال ٹھاؤنا ہے، اللہ کہندے نے پھر تہاڈی زندگی دیاں نمازاں تے حج عمرے تباہ و برباد کر دے۔ کام وہی کرنا ہے جو اللہ دے رسول نے دسیا ہے۔ اللہ اکبر کبیرہ، یہ ذرا توجہ فرمانا، میرے ہزار دل ہوں تصدق حضور پر، میرے ہزار دل ہوں تصدق حضور پر، میری ہزار جان ہو، میری ہزار جان ہو قربان مصطفیٰ پر۔ اللہ اللہ، رشتہ میرا خدا کی خدائی سے ٹوٹ جائے، رشتہ میرا خدا کی خدائی سے ٹوٹ جائے، چھوٹے مگر نہ ہاتھ سے دامان محمد صلی اللہ علیہ وسلم۔ اور دنیا چھوٹ دی چھٹ جائے، دنیا ناراض ہوندی ہو جائے، لیکن نہ ناراض ہوئے تے عرشاں دا رب تے زمین دے اتے فرشاں دا مصطفیٰ ناراض نہ ہوئے۔ اللہ اکبر کبیرہ، آئیے ان ذرا اتباع رسول نو دیکھنا ہے، اسی اپنے پیغمبر دی اطاعت دے اندر ساڈا معیار کی ہے۔ صدقے جاواں قربان جاواں، میرے پیغمبر دے 3 پروانے میرے وال ویکھو، کیمرہ تو نواپے ویکھ لے گا، تسی میرے وال ویکھو۔ اللہ صدقے جاواں قربان جاواں، میرے پاک پیغمبر گونج پہ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے 3 پروانے اے کیڑے کیڑے نے؟ پہلے نمبر تے جناب علی المرتضی شیر خدا حیدر کرار، حسنین دے بابا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، سیدہ فاطمہ دے سر دے تاج گل دے ہار سنگار سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی دے داماد تے میرے نبی دے چھوٹے ویر حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ۔ دوسرے نمبر تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر دے برادر اللہ، میرے پیغمبر دے سالہ محترم سیدنا فاروق اعظم دے شہزادے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ لوگوں تیسرے نمبر تے سیدنا جناب عثمان بن مدعون سب کہو رضی اللہ تعالیٰ عنہما، رضی اللہ
تعالی عنہما توجہ میری طرف رکھنا صدقے جاواں قربان جاواں ایک دن میرے پیغمبر دیاں اے ویکھنا اطاعت کس چیز نو کہندے نے پیغمبر دی بات آ جائے پیغمبر دا فرمان آ جائے پھر کسے دی نہیں چل دی میرے نبی دے تینوں یار آئے میرے نبی دی کسے بیوی دے کول آئے آ کے کہن لگے اماں جی سانو پیغمبر دی عبادت دے متعلق دسونا ماں جی فرما دیاں نے اللہ دے پیغمبر دے ادھی ادھی رات قیام کر دے نفلی روزے بھی رکھ دینے تہجد بھی پڑھ دینے فرض نمازاں بھی ادا کر دینے اللہ اے مشورہ کرن لگ پہ سوچن لگ پہ اللہ دے پیغمبر تے معصومون الخطا ہے کوئی غلطی تے کوئی خطا نہیں ست دن دے اندر 70 تے 100 مرتبہ استغفار کر دینے لیکن اسی تے اونا دی نسبت کچھ بھی نہیں اللہ اکبر اسی معصومون الخطا نہیں ساڑھے کولو غلطیاں بھی ہوندی ہیں ساڑھے کولو قصور بھی ہوندے نے اللہ اکبر اللہ ایک کہن لگیا سن لو لوگو اپنے ساتھیاں نو کہن لگیا اللہ اکبر کبیرہ اللہ دے پیغمبر تاؤنے این نحن من النبی صلی اللہ علیہ وسلم وقد غفر اللہ له ما تقدم من ذنبه وما تأخر اللہ دے پیغمبر تے مغفور نے اللہ دے پیغمبر دیاں اگلیاں پچھلیاں خطاواں رب العالمین نے ساریاں معاف کر دیتیاں نے اللہ اکبر آپس وچ گلاں کر کے کی آندے نے فَإِنِّي أُصَلِّي اللَّيْلَ أَبَدًا آج دے بعد میں پوری رات تہجد ہی پڑھدا رہاں گا کدے بھی رات نو نہیں سونا پوری رات تہجد پڑھاں گا گل بڑی چنگی ہے دوسرا کی کہن لگیا اللہ اکبر انا اصوم الدہر میں آج تو بعد کو نفلی روزہ نہیں چھڑاں گا ساری زندگی نفلی روزے رکھاں گا گل اے بھی بڑی چنگی ہے تیسرا بندہ کی کہن لگیا اللہ اکبر کبیرہ انا اعتزل النساء فلا اتزوج النساء فلا اتزوج ابدا میں آج تو بعد شادی نہیں کراں گا بنائی سی ختم آج تو بعد میں کوئی شادی نہیں کراں گا میں کوارا ہی رہاں گا اللہ دی عبادت دے اندر مصروف رہاں گا اللہ اکبر ایک گلاں کر کے تینے ٹر گئے میرے پیغمبر آئے میرے پیغمبر نے انہاں دیاں گلاں دی خبر مل گئی آپ نے تیناں نو بلا لیا آپ نے فرمایا گل سنو تسی اے گلاں کیتیاں نے بالکل اللہ دے محبوب جی اسی اے گلاں کیتیاں نے آپ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے گل سن لو اللہ اکبر کبیرہ میرے پیغمبر فرماندے نے انتم الذین قلتم قضا و قضا تہاڈیاں میں گلاں سن لیاں نے جڑیاں تسی اس طرح کیتیاں نے بالکل اللہ دے محبوب جی آپ نے فرمایا سن لو لیکنی اصوم و افطر و اصلی و ارقد و اتزوج النساء میں روزے بھی رکھنا تے میں افطار بھی کرنا میں رات نو تہجد بھی پڑھنا تے رات نو سونا بھی میں شادیاں بھی کرنا اللہ اکبر لیکن سن لو میں محمد دا فرمان کی ہے صلی اللہ علیہ وسلم دا اگر تسی اپنی مرضی نال ہن کو فیصلہ کرو گے اپنی مرضی نال کو عبادت کرو گے اپنی مرضی نال عبادت دے اندر چلو گے گل سن لو فمن راغب عن سنتی فلیس منی اگر میری گل تو ہٹ کے کوئی عمل کرو گے پھر سمجھ لیا جے تسی میری امت دے وچوں ہی نہیں جے میری امت دے وچوں ہی نہیں جے گلیاں سجانیاں کو گناہ پنگڑے پانے کو گناہ نے فَلْيَفْرَحُوا خوشی دا مطلب ہے جی پنگڑے پاؤ ایسیاں خرافات نکال کے امت میں ڈال دیتی ہیں اللہ اکبر کبیرہ کہ ایک بناؤ پیغمبر دا نام جناب ہیپی برڈے مناؤ اللہ اکبر کبیرہ ساڑھی امت دا بیڑا پتہ کیویں گھر کو ہے لو جی ابو لاب نے خوشی منائی سی تے وہ جہنم دے وچ تے انہوں دودھ ملن دیا سب صحابہ نو چھوڑ دیتا پیغمبر نو چھوڑ دیتا منن تے آیا تے ابو لاب دی مان لئیو چھڑن تے آیا تے پیغمبر مصطفیٰ نو چھوڑ دیتا عاشق رسول محب رسول
حضرات تیزی وقار توجہ فرمانا، میری گل سن، میں تینوں کی کہنا پیغمبر دی حدیث سنا کے، اللہ اکبر کبیرہ، اگر کوئی بندہ پیغمبر کے طریقے سے ہٹ کے پوری رات کثرت سجود سے ماتھے پر محراب ڈلوا لے، پوری رات کثرت سجود سے اس کے ماتھے پر جناب محراب پڑ جائے، تو سن لیجئے کثرت رکوعات سے اس کی کمر جھک کیوں نہ جائے، کثرت قیام سے گردن اکڑ کیوں نہ جائے، کثرت وظائف سے اس کی تسبیح کے دانے اور دھاگا ٹوٹ کیوں نہ جائے، سن لیجئے کثرت قعود سے اس کے گھٹنوں پر ورم کیوں نہ پڑ جائے، کثرت جلود سے اس کے ٹخنے متورم کیوں نہ ہو جائے، سن لو بیداری شب سے اس کی آنکھیں سرخ کیوں نہ ہو جائے، اور اللہ ادا و اذکار سے اس کی جناب فضائیں کیوں نہ گونج اٹھے، اور ہاہو کی آوازوں سے اللہ اکبر یہ فضائیں گونج اٹھے، اس چلے کاٹ کر اس کا جسم سوکھ جائے، لیکن اگر وہ پیغمبر کی اطاعت کے مطابق نہیں ہے، اللہ کے پیغمبر کی محبت اور معیار کے مطابق نہیں ہے، تو سن لیجئے اہل حدیث کا پیغام سنیے، اللہ صحابہ کے دیوانوں متوالوں کا پیغام سنیے، پیغمبر کے روحانی فرزندوں کا، صحابہ کے روحانی بیٹوں کا پیغام سن لیجئے، اور چلے کاٹ کر خشک تو ہو سکتا ہے، مر تو سکتا ہے، لیکن رب اس کی عبادت کو قبول نہیں کرے گا۔ جو مرضی کر دروے رب نے ان دی عبادت نہیں قبول کرنی جب تک میرے پیغمبر دی سٹیپ تے مور نہ لگی ہوئی۔ اسی اپنے پیغمبر دی محبت دا معیار دینے لوگوں نو، حضرات تیزی وقار میرے پیغمبر دی محبت دا معیار کی ہے، اللہ دا قرآن کہندہ ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا، اللہ قرآن دے اندر فرمان دینے تو آڈا پیغمبر جیڑی چیز تو انہوں دے دوے انہوں لے لو، جس چیز تو انہوں منع کر دے وے اتھو رک جاؤ، کسے فقیدہ مسئلہ آ جائے، کسے بزرگ دی بات آ جائے، کسے فقیر تے پیر دا قول آ جائے، کسے امام دی بات آ جائے، کسے باپ دی بات آ جائے، کسے دی ماں دی بات آ جائے، کسے دے صاحب دی بات آ جائے، نہیں منی جائے گی۔ اگر منیا جائے گا تے میرے پیغمبر دا فرمان ہے، رب دا قرآن کہندا ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ، رب دا پیغمبر بٹھا دے وے تے بہ جاؤ، اٹھا دے وے تے اٹھ پاؤ، چلا دے وے تے چل پاؤ، رکا دے وے تے رک جاؤ، میرا پیغمبر جھکا دے وے تے جھک جاؤ، کھڑیاں کرا دے وے تے کھڑے ہو جاؤ، جو پیغمبر نے کہنا اوہی ہونا۔ کیوں؟ اللہ دا قرآن کہندا ہے مَن یُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، جن نے اللہ دے رسول دی اطاعت کی تھی، اللہ تے ان دے رسول دی اطاعت کی تھی، یقیناً انہیں اللہ دی اطاعت کی تھی، جن نے اللہ دی اطاعت کی تھی انہیں رسول دی اطاعت کی تھی، جن نے رسول دی اطاعت کی تھی انہیں رب العالمین دی اطاعت کی تھی۔ آئیے اگے قرآن سنیے، کیونکہ میرے پیغمبر اپنی مرضی نال نہیں بول دے، جدوں بول دے رب دے بلائے بول دے نے۔ اللہ دا قرآن کہندا ہے اللہ وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، سونا کدے بھی اپنی مرضی نال نہیں بولدا، جڑا کہ تہاڈی گل مننی جاوے۔ میرا پیغمبر جدوں بھی بولدا ہے اللہ دے اشاریاں تے بولدا ہے۔ اگے توجہ فرمانا، اوہ حضرات تیزی وقار، اسی اس پیغمبر ایسے رسول معظم اللہ اکبر سرور کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی فرما برداری دی اطاعت دی دعوت دینے، جن دے اتے رب العالمین نے اپنی رحمتہ نازل فرمائیاں، جن دے واسطے فرشتیاں نے دعاواں کیتیاں، جن دی زندگی تمام انسانہ تو بہتر انسانہ دے واسطے بہترین نمونہ ہے۔ لوگوں جن دے بعد قیامت تک کوئی نبی نہیں آئے گا، جن دی پاکیزہ زندگی اللہ تعالیٰ نے اس زندگی دیاں خود قسمہ اٹھائیاں، جن دی اطاعت رب العالمین دی اطاعت ہے۔ اللہ جن دے ناراض ہو نہ رب ناراض
ناراض ہوندا ہے، جندے خوش ہونا رب خوش ہوندا ہے۔ ساڈا فیصلہ تے ساڈی بات سن لو، اسی قرآن دی بات کردے ہاں، پیغمبر دے فرمان دی بات کردے ہاں، اپنی زندگی نو ڈھال لو اپنے پیغمبر دی اطاعت دے اندر تے کنج ڈھالنا ہے۔ آئیے ذرا توجہ فرمانا، صدقے جاواں قربان جاواں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے، اور بولو یار یہ جہاں چیز ہے کیا ہے، لوح و قلم تیرے ہیں۔ تو پیغمبر دی اطاعت وچ آ کے تے ویکھ ایویں گلاں کرنا تے فتوی لانے سوکھے نے۔ اللہ اکبر کبیرہ، صدقے جاواں قربان جاواں۔ ایک مرتبہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، اللہ ایک دن پیغمبر اپنے صحابہ دی محفل دے اندر موجود نے، نبی پاک بیٹھے نے، حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انج ترات دا، ادھر دیکھنا، انج ترات دا ٹکڑا پکڑے آئی پیغمبر دی مجلس دے اندر آ گئے، آ کے کی کہندے نے ہاذا نسخۃ من التوراۃ، اللہ دے پیغمبر جی ویکھو تورات دا تورات دا ٹکڑا جڑی اللہ پاک نے پیغمبر موسیٰ علیہ السلام تے نازل فرمائی سی۔ اللہ اکبر کبیرہ، کہ اللہ دے پیغمبر گل سن کے خاموش ہو گئے، بولے نہیں۔ حضرت فاروق اعظم نے میرے پیغمبر دی خاموشی نو رضامندی سمجھیا تے بلند آواز دے نال تورات دا ٹکڑا پڑھنا شروع کر دیتا، تورات دا سبق پڑھنا شروع کر دیتا۔ اللہ اکبر، صدقے جاواں قربان جاواں، میرے پیغمبر علیہ السلام دے چہرے دے اوتے پر جناب رنگ تبدیل ہو گیا، چہرہ متغیر ہو گیا۔ اللہ اکبر، رمز شناس سیدنا صدیق اکبر غار یار، رفیق غار یار میرے پیغمبر دے چہرے وال ویکھیا، حضرت فاروق اعظم نو ڈانڈا لگ پے، کی آندے نے ما ترا ما بوجہ رسول اللہ، اوے اللہ دے بندیا تو عمر تو اللہ دے پیغمبر دے چہرے نو کیوں نہیں ویندا؟ اللہ دے پیغمبر دا چہرہ غصے نال لال پیلا ہو گیا۔ حضرت فاروق اعظم دیاں جدوں نظراں پئیاں، اللہ اکبر تے فوری کی آندے نے اللہ اللہ اعوذ باللہ من غضب اللہ ومن غضب رسولہ، رضینا باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا صلی اللہ علیہ وسلم۔ میں اللہ تعالیٰ روندے رسول دے غصے تو اللہ تعالیٰ دی پناہ مانگنا وا۔ اللہ اکبر کبیرہ، میں اسلام دے دین، اللہ اکبر دین دے اسلام ہون تے راضیاں، گل سن لو میرے پیغمبر دے پروانے دی، اللہ دے رب ہون تے راضیاں، اسلام دے دین ہون تے راضیاں، اور میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نبی ہون تے راضیاں۔ جدو انی گل سنی میرے پیغمبر دا غصہ ٹھنڈا ہو گیا۔ میرے آقا علیہ السلام کی فرماندے نے گل سن لو، آقا فرماندے نے گل سن لا عمر پیارے، والذی نفس محمد بیدہ لو بدا لکم موسیٰ فاتبعتموہ وترکتمونی لضللتم من سواء السبیل۔ سن لو میں نو اس ذات دی قسم ہے جن دے ہاتھ وچ میں محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر کبیرہ، تسی جناب موسیٰ علیہ السلام دی تورات دی بات کر دیو، ان دے تورات دے ٹکڑیاں دی گل کر دیو، میں نبی محمد کی کہنا ان دی تورات دور رہ گئی۔ اگر آج موسیٰ پیغمبر زمین پہ آ جائے اور تسی ان دی اطاعت کرو تے گل سن لو، تسی سارے دے سارے میری اطاعت چھڑ کے موسیٰ پیغمبر دی اطاعت کر کے صحیح رستے تو بھٹکے تے جہنم دا بالن بن جاؤ گے۔ اللہ اکبر، پیغمبر دی اطاعت ہونی جے، نبی دی اطاعت ہونی ہے، لیکن رب دے پیغمبر فرماندے ہیں تسی صحیح راہ تو بھٹک جاؤ گے، جی ٹی روڈ تو اتر جاؤ گے، پیغمبر فرما رہے ہیں۔ اللہ اکبر تنال آقا فرماندے نے وَلَوْ كَانَ مُوسَى حَيًّا وَأَدْرَكَ نُبُوَّتِي لَاتَّبَعَنِي۔ سن لو میرے پروانیوں، اگر میری موجودگی دی اندر موسیٰ پیغمبر بھی آ جائے، موسیٰ پیغمبر اپنی نہیں بلکہ میں محمد دی اطاعت کرے گا صلی اللہ علیہ وسلم۔ کسی پیر دا، فقیر دا قول، کسی بزرگ دا، کسی امام دا، کسی مفتی دا فتوہ دس کیویں منیے، پیغمبر دی موجودگی دے اندر تے کسی نبی دی گل نہیں منی جا سکتی۔ عام بندے دی کی حیثیت ہے؟
اینڈ والی ایک دو گلاں کر کے بات ختم. صدقے جاواں قربان جاواں اطاعت کس چیز دا نام ہے؟ اللہ مشہور تابعی جناب امام مجاہد رحمت اللہ تعالی علیہ فرماندے ایک دفعہ سی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے نال اللہ دے پیغمبر دا پروانہ جا رہا ہے، سفر کردیا جا رہا ہے، سفر کردیا ایک جگہ تے جناب مین رستے تو اتر گئے، ایک سائڈ تے جا کے بیٹھ گئے، 2-4-10 منٹ بیٹھے تے پھر ٹر پئے. اسی آکھیا لیما فعلت ذالک، تسی انج کیوں کیتا اوتھے کیوں رکے ہو؟ اللہ اکبر. کی آندے نے رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فعل ذالک ففعلت. ایک دفعہ میں اپنے پیغمبر دے نال سا، میرے پیغمبر جاندے جاندے اس جگہ تے بیٹھے سی، میں عبداللہ دا ایمان کہندا ہے کیوں نہ ہوئے جاندہ جاندہ اپنے پیغمبر دی سنت سمجھ کے عمل ہی کر جاواں. اللہ اکبر کبیر. اے ویکھ معیار محبت دا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی، محبت دا معیار ہے جی. اے ہوئی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ ایک دفعہ جاندے پے نے سفر دے دوران رستے تو اتر گئے تے ایک سیر تے جا کے ایک درخت دے نیچے لمے پے گئے. اللہ ساتھی کول آئے، جناب تواڈی طبیعت خراب ہے؟ کہنے لگے نہیں کی مسئلہ تھک گئے ہو آرام کر لینے ہیں؟ کہندے نہیں. اللہ اکبر. جناب کیوں بیٹھے تھے، کیوں لیٹے اس درخت دے نیچے؟ فرماندے ایک دفعہ اس رستے تو میں اپنے پیغمبر دے نال گزردا پیا سا، دوپہر دا ٹائم سی، میرے پیغمبر نے چند منٹ رک کے اس درخت دے نیچے قیلولہ کیتا سی، آرام کیتا سی. میں عبداللہ دا ایمان کہندا ہے جتھے میرے پیغمبر بیٹھے عبداللہ بھی ہوتے بیٹھے گا، جتھے میرے پیغمبر چلے عبداللہ بھی اوتھے چلے گا، جتھے میرے پیغمبر رک گئے اوتھے عبداللہ بھی رک جائے گا. دنیا چھڑنی پئی چھڑ دے گا لیکن عبداللہ اپنے پیغمبر دی سنت نو کدے بھی نہیں چھوڑے گا. نمازاں بھی گئیاں چنڈیاں لاؤ، روزے بھی گئے چنڈیاں لاؤ، بازار سجاؤ، محفلاں کراؤ، آہودیاں چلیاں پاؤ تے پھر عاشق رسول کہلاؤ؟ نہیں. آخری حدیث تے بات ختم. سیدنا عبداللہ بن مسعود سب کہو رضی اللہ تعالیٰ عنہ. ایک دن میرے پیغمبر علیہ السلام اس طرح مسجد دے اندر خطبہ پہ دینے، خطبہ دے آپ علیہ السلام نے فرمایا اجلس، بیٹھ جاؤ. میرے نبی دا یار مسجد دے گیٹ وچ داخل ہون لگا ہے، جدو میرے نبی دی گل سنی اوتھے جتیاں دے وچ بہ گئے، اسے جگہ تے ڈیپ ہے. اللہ آقا فرما دینے او عبداللہ بن مسعود یار تینوں تے نہیں سی آکھیا اگے آ جا. فرمان دے محبوبہ ساڈی اطاعت دا معیار وے جتھے تہاڈا حکم آ گیا بھویں تھلے کنڈے بھی بچھے ہون گے، بھویں تھلے جناب کوئی سخت جگہ بھی کیوں نہ ہوئے گی، بھویں سخت جناب گرم پتھریلی زمین بھی کیوں نہ ہوئے گی، تہاڈا فرمان ہوئے گا، ساڑی گردن جھک جائے گی، اسی اسے سر خم تسلیم کر دیاں گے. محبت دا معیار اے وے. دنیا روش دیئے کچھ نہیں بگڑے گا، پیر فقیر روش دینے کچھ نہیں بگڑے گا، ماں باپ روش دینے کچھ نہیں بگڑے گا، پہنا پرا بیٹیاں بیٹے سالیاں سالے سورے ساس روش دینے کچھ نہیں بگڑے گا. کائنات روش جائے کچھ نہیں بگڑے گا. اگر کائنات دا رب روش گیا، میرا محمد روش گیا تے سمجھ لیں ککھ نہیں بچے گا، پھر کچھ نہیں بچے گا. کیونکہ رب کہندا ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. تو اڈی محبت دا معیار اے ہونا چاہیے جدو نبی دا فرمان آ جائے تے پھر اکھاں بند کر کے سر خم تسلیم ہو جاؤ. تے جدو پیغمبر دی اطاعت دی بات آوے تے پھر اگرچہ چونکہ چنانچہ مگرچہ نہیں بلکہ سمعنا و اطعنا، اسی سن بھی لیا تے اسی اطاعت بھی کر لئی. یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ اور ان دی رسول دی اطاعت کرو. اگر کسی تیسرے دی اطاعت کرو گے لا تبتلوا اعمالکم، زندگی دے اعمال بھی برباد کر دیاں گا تے جنت دے وچوں چلان کٹ کے جہنم دی طرف داخلہ کر دیاں گا. وآخر دعوانا الحمدللہ.